میں نات حضور دی پڑھدا ہو جا غرق حضور دے عشق دے وچ تا ذکر حضور دا کردا تے سرکار دی پاک محبت نو تیرے خالی دل وچ بھردا موتی حب رسول انور دے طاہر میں پلت نچاور کردا نبی دی محبت حتیٰ کہ آکھو سبحان اللہ میں آکھنا چاہتا کہ سن ذکر سیدہ مومن دا ذکر مومن ایمان والا جب سینے دے اندر عشق مصطفیٰ نبی دا تذکرہ تھی وے ہاتھ ہروے دے جنا ہاتھ ہردا پہ نبی دی محبت حتیٰ کیا کہ سبحان اللہ سن ذکر سیدہ مل سی ثوابے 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 سچا عشق ہوئے دل سی عذابے سن ذکر سیدہ مل سی ثوابے میرا اکابرین علماء آل سنت دا عقیدہ اگر تک کچھ بھی نہ ہونا کچھ بھی نہ ہونا ہوتے نہ آقا کچھ بھی نہ ہونا ہوتے نہ آقا کچھ بھی نہ ہونا کچھ بھی نہ ہونا ہوتے نہ آقا نقشہ نہ ہونا عرض و سمانا نقشہ نہ ہونا عرض و سمانا نقشہ نہ ہونا عرض و سمانا کچھ سب نبی ہے کچھ سب نبی ہے سیلا جوابے کچھ سب نبی ہے سیلا جوابے سچا عشق ہوئے دل سی عذابے دل سی عذابے سن ذکر سیدہ مل سی ثوابے عقیدے نگاہ کرو میرا نبی میرا پیغمبر میرا سونا نبی آخری نبی ہے جنہاں یہ ایمان عقیدہ حتیٰ کیا کہ آخری نبی ہے آخری رسول سے آخری پیغمبر ہے سونے نبی تو بعد نواں نبی آمنا کوئی نہیں شعر پیش کرا کہ کل انبیاء تے آقا دراجے انبیاء تے آقا دراجے کل انبیاء تے آقا دراجے کل انبیاء تے بہت حسین جہان ہوتے تے میرے آقا دیوان حسین کتے کئی دلکش چہرے باداد گئے بابو آقا دے ماہ جبین کتے تے بہو سچے جگتے آتے رہ گئے پر صادق اور امین کتے بہو فرق کریم حبیب طاہر کتے پورت عرش فرین کتے انبیاء تے آقا دراجے کل انبیاء تے آقا دراجے ختم رسل دا آیا پاک تاجے ختم رسل دا آیا پاک تاجے ختم رسل دا آیا پاک تاجے کرے ہن جو دعویٰ کرے ہن جو دعویٰ کرے ہن جو دعویٰ آنکھوں قضا دے کرے ہن جو دعویٰ آنکھوں قضا دے سچا عشق ہوئے دل سی عذابے دل سی عذابے سن ذکر سیدہ مل سی ثوابے سن ذکر سیدہ مل سی ثوابے سچا عشق ہوئے دل سی عذابے صدیق فاروق عثمان غنی صدیق فاروق عثمان غنی صدیق فاروق عثمان غنی بہو اعلیٰ عظمت مولا علی بہو اعلیٰ عظمت مولا علی
سچا عشق ہو رے تلسی عذابے سن ذکر سیدہ ملسی ثوابے سن ذکر سیدہ آخری گال کرا میرا عقیدہ میرا قابرین علماء جو بندہ عقیدہ روزے دے اندر سیبہ حیاتے جدا یہ ایمان عقیدہ حچا کیا کہ روزے دے اندر سنو حیات نبی دے منکر سنو حیات نبی دے منکر نہ فکر ادنا نہ بات ادنی مزار دے وچ خدا دی قسمیں مصطفیٰ دی حیات بدنی اور پرے دی سلوات ہر کہیں بھی پرے دی سلوات ہر کہیں بھی ملائکہ ہن اجید انصر پڑھے جو اندل مزار بن کے درود سندا ہے آپ مدنی اور فرشتے ساتھ کو سناتی ویدن تینال سینے دلاتی ویدن رمال ریشم دے وچ ولہیتی درود سادے کو چاہتی ویدن بلا یہ آنکھاں چانا مزید وضاحت کرا رسول باعث حیات دا ہے رسول باعث حیات دا ہے نبی حیات و ممات دا ہے علماء حضرات توجہ رسول باعث حیات دا ہے نبی حیات و ممات دا ہے نبی نو پھر قبر مردہ آکھے فتوہ کئی واہ حیات دا ادھار امرد چاہ حیات و نبی دا کیا کو عقیدہ حیات النبی عقیدہ حیات النبی عقیدہ حیات النبی سارا کوئی تعلق نہیں پیچھر ہے مسلک مذہب ہوئے اپنے عقیدہ دی وضاحت ضروری سمجھنا روزے کے اندر صحیبہ حیات روزے کے اندر صحیبہ حیات روزے کے اندر صحیبہ حیات چتروڑی کیتے دن نو میراتے چتروڑی کیتے دن نو میراتے پتھری دے کیتے دن نو میراتے پتھری دے کیتے دن نو میراتے مذکر دے کیتے دن نو میراتے پڑمن صلاتا پڑمن صلاتا پڑمن صلاتا پڑمن صلاتا